آ جٹیا۔ ہاں۔ اوراں مر۔ بس، بس۔ ہاں جی، فرماؤ۔ تینوں پتہ میں کیتا غصے دا بھیڑا؟ تے میں کی کراں؟ میں اندر بہہ کے مہندی لاندی پئی سی، توں مہندی وی نہیں مینوں لان دتی۔ توں مہندیاں لائی رکھ، سائیں نوں نہ سمجھاویں۔ ہن سائیں نے کی کر چھڈیا؟ پتر تاں تیرا ہے، تیرا فرض بندا ہے اوہنوں سمجھانا کہ میں اوہدی بیوی ہاں، کوئی ماں نہیں ہیگی۔ سمجھا سمجھا تے تھک گئی آں، ٹھیک ہے نا؟ کل نوں وادھا گھاٹا ہو گیا نا، تے مڑ توں روسیں۔ وادھا گھاٹا؟ کی مطلب ہے تیرا؟ سوہرا صاحب، میں تہاڈی گل نہیں سمجھی ہیگی۔ تینوں سمجھاں لگ جاسن، جدوں تینوں سر تے پئی تاں۔ آ دلیل دی بچی آ، آ ویکھ ہیلمٹ، موٹر سائیکل کڈھا سوں تے لے تے بروں کردے نس گیا۔ آ میں اینوں راتی وی سمجھایا کہ ہیلمٹ توں بنا نہ ٹرا کر۔ آ سردی اے، اک تاں بندہ سردی توں بچ جاندا، اس توں بندہ ڈگ ڈھے پوے تے چوٹ پھیٹ توں بچ جاندا ہے۔ سوہرا صاحب، تسی تے گل کر کے میرا تراہ ہی کڈھ چھڈیا سی۔ ہاں، تہاڈی گل ٹھیک تے ہیگی ہے۔ بہرحال، میں تے ایہہ سمجھی گئی سی کہ پتہ نہیں کسے سوانی دا چکر ہیگا ہے۔ آوے تے سختی نال تسی اوہنوں منع کرنا، بلکہ میں وی ایہنوں سمجھاواں گی۔ کیا بات ہے، کیا بات ہے! میں تیری سوچ توں حیران ہویا کھلتا۔ کسے سوانی ول ویکھے یا سوانی کوئی ہور کرے، اودوں تے سمجھاویں توں۔ جے کوئی ہور مسئلہ پریشانی کرے تے اودوں سمجھاواں میں۔ ہاں، تے ہور کی ہے؟ ہاں۔ سوہرا جی، ویکھو، سوہرا جیہڑا ہوندا ہے، پیوواں دی جگہ تے ہوندا ہے، تے جیہڑی نونہہ ہوندی، اوہ دھیاں دی جگہ تے ہوندی ہے۔ آپاں دوویں جیہڑا پیو دھی رل کے سمجھا لاں گے۔ دفع ہو جا پراں، ذلیل دی بچی، اندر دفع ہو جا۔ دوویں رل کے سمجھا لاں گے۔ جا پراں، کھچی کھچی نہ ہووے تاں۔ تے پتر وی تاں تیرا کھچ۔ آ جانی ہے کہ نہیں؟ آ جا لوݨ دے ذلیل دے بچے نوں۔ ایتھوں پھڑساں کن توں، ایں کن توں مروڑساں، آکھساں ایس پیو نوں سر تے بنھ تے لے گیا گھر۔ کھچ دی کھچ نہ ہووے۔ ہن کی آکھاں، بھکھ لگی کھلتی، روٹی اپنی بیٹھی، اوہناں نوں تے مچھر رکھ کے دے دیوے۔ چھت ویکھ اپنا، چھت لیندی ہوئی ہے کونی، ہن بارشاں دی موسم ہے، بارشاں نہ آ جان۔ وے مویا، تیرا کداں ہوسی سکوٹر؟ میں تیاری کر تے بیٹھی ہاں۔ میں اپنے یار جگے نوں سدے، او سکوٹر لے کے آندا پیا۔ میں اپنے یار جگے نوں سدے، سکوٹر لے کے آندا۔ او نہیں آندا، او کھچ زمانے کتے گلیاں چ لور لور کردا ودا ہوسی۔ او آ جاسی، میرا یار اے، مینوں اوہدے تے یقین اے۔ میرا یار، تینوں میں کتنی دفعہ آکھیا کہ آ دی موٹر سائیکل گھرے ہونی چاہیدی اے۔ آپدا سکوٹر لے تاں لواں، پر تیرے خرچے پورے کراں یا گھر دے خرچے پورے کراں؟ او ہر مرد خرچے پورے کردا ہے عورت دے، توں کوئی انوکھڑا میرا بندہ نہیں ہے۔ تے میں تھوڑا اک ڈھلی طبیعت دا ہاں، تے اسے حساب نال خرچہ کردا۔ ہن ایتھے گلاں نہ کر، جگے نوں فون کر، اوہنوں آکھ جلدی موٹر سائیکل لے آ تے اپنے جاندے تے برات نکل جاسی۔ ایتھے ویکھ لے، کے ٹائم ہوندا پیا۔ چلو، آون والا۔ او باؤ نور نذیر آ، او تینوں پتہ وی ہیگا بھئی جانا، یقین جان، میں تے کوئی چار آنے نا برات واسطے اکٹھے کردا رہیاں تے گلیاں چ یقین ہر بندے نوں پنیا تے توں منجی تے بیٹھا ہویا لال دوانا لے کے۔ او جلدی کر، آپاں پہنچیے۔ چلو، چلدے آں۔ چلدے آں؟ ہاں جی۔ تے اٹھی وو، ہن تینوں چا کے اٹھاونا میا تھا۔ بھاؤ، اگے بڑی لیٹ ہوئی کھلوتی، صرف تیں لیٹ کیتی ہے۔ تے مڑ ٹرو۔ ٹرو، آؤ۔ او بھرجائی کاہلی، او رک جا، پہلے بوہا تاں دے لو، اندر کتے وڑ کے تہاڈے ٹکر کھا جاسن۔ دروازہ تاں میں بھاؤ بند کر لینی آں، لیکن ایہہ گل ہے کہ میں شادی دی خوشی چ روٹیاں پکاونیاں بھل گئی آں۔ او بھرجائی، توں پیا آہنی شادی دی خوشی چ روٹیاں پکائیاں ہی کوئی نہیں۔ او جتھوں تائیں میرا ذہن کم پیا کردا، میں آہنا تہاڈے گھرے 6 سال توں روٹیاں پکدیاں ہی نہیں۔ جے روٹیاں پکن آئیاں تے میرے یار نور نذیر دی طبیعت تے فٹ ہووے آئی۔ ہائے ہائے، اوئے ایہدا معدہ خراب ہے، روٹی کھاوے نا تے معدہ خراب ہو جاندا ہے۔ او میرے یار آ، او توں کسے ڈاکٹر نوں چیک کرا لے، جے ڈاکٹر نے دوائی نال نہیں آرام آندا تے کسے حکیم نوں کرا لے۔ جے دوویں کم نہ کیتے نے، یقین جان، چنگی طرح سردی پے جاوے تے تیرا رضائی دے وچوں جنازہ نکلنا ہے۔ اچھا جا، او دروازہ بند کر۔ میرا بازو کمزور ہے تے کنڈا ذرا سخت ہے، جا توں دے۔ مر پراں۔ چین نوں تیل دیون والی کی پا۔ بھئی اوہنوں تسی تھوڑا تیل چا یری لاؤ۔ اللہ دیا بندیا، ہن تاں کنڈے نہیں پے دپدے۔ ایہہ کیہڑی گل ہے یار؟ دپ گیا کنڈا۔ تے نالے گل تاں دس۔ ہاں۔ ایہہ پچھلی دفعہ آپاں گئے سی۔ ہاں۔ تیرے نال اساں دوویں گئے سی تے او ٹریفک والے تیرے نال رولا پا لیا ہیلمٹ دی وجہ توں۔ ہاں، ہاں، جیہڑا 2000 دا چالان ہویا۔ 2000 دا چالان ہویا تے ہیلمٹ لے آیا کوئی نہیں؟ او، مینوں سمجھ لگ گئی اے، مدری شیطان آ۔ اوندے چ 1000 روپیہ توں بھریا، توں اس 1000 روپے پٹنی اے بھئی دوبارہ چالان ہووے تے مینوں 1000 روپیہ نہ بھرنا پوے۔ ہاں۔ تے ہیلمٹ میرے کول کوئی نہیں، ہیلمٹ میں نہیں لیا۔ ہیلمٹ میں پا لواں سر تے کی پتہ لگے جگا جا رہیا، کون جا رہیا۔ میں اس طرح رہنا ڈاؤن بن کے، اگاں آ جا، جانا ای نہیں تے گڈی ریڈ تے کرا تے چلی جا۔ جس ٹائم 2000 بھرے، اس ٹائم ڈاؤن کتھے گئے؟ ٹر اگاں۔ آ جا۔ آ جا۔ او بھائی چپی، اللہ دا حکم۔ منی بیٹھا یار۔ بھائی چپی، اللہ دا حکم۔ اللہ دا حکم ہے، میاں چپی۔ اللہ دا حکم باؤ۔ تیرے بھرا بہت بڑا دکھ ہے بھائی۔ بس یار، او چنگا ہی بڑا ہا میرا بھرا۔ او میرے تاں سجی بانہہ ہا۔ میری سجی بانہہ مینوں انج لگدا جیویں میرے نالوں وڈھی گئی ہے۔ باؤ، ہن ہویا کی آ؟ بس یار شبیریا، نہ پچھ۔ سکوٹر تے جاندا پیا 125 تے، یکا دم ٹائر پنچر ہویا تے ڈگیا سر پرنے، بس اوتھوں ہی نہیں اٹھیا، مر گیا۔ او میاں، ایہہ سواری تے جیہڑی ہے نا، ایہہ شیطانی ہے بھئی۔ ایہدے توں تاں رب بچاوے۔ اوہنے ہیلمٹ کوئی نہیں سر تے کیتا ہویا؟ او میاں، اوہنے سر تے ہیلمٹ کوئی نہیں کیتا ہویا۔ ہیلمٹ اوہنے کیتا ہوندا شاید تے اج بچ جاوے ہا۔ ہیلمٹ نہ لاون دی وجہ توں میرے بھرا نے پنج ست چالان بھر لئے ہن، پر ہیلمٹ نہیں لیا۔ او باؤ، ایہہ ہیلمٹ بہت ضروری آ، تے توں اوہنوں کوئی 2-4 ہزار دا باؤ لے تے دیویں آ چا۔ او تینوں کی دساں، او 2-4 ہزار دی گل کوئی نہیں۔ او ہیلمٹ لیا پیا، اندر پیا ہیلمٹ۔ او کر کے ہی نہیں جاندا ہا۔ چنگا یار، مڑ اسی تے مال دے پٹھے پوٹھے لیاونے۔ چنگا بھرا۔ ٹھیک ہے میاں چپی صاحب، اللہ تیرے بھرا نوں جنت کر دیوے۔ آمین۔ شبیر۔ جی بھرا۔ ہن توں کھانا شانا کھا کے جاویں یار۔ میں روٹی شوٹی میں کھا کے آیا۔ تے بڑا افسوس ہے یار، بھرا تیرے۔ افسوس تاں سانوں وی آ گیا۔ اللہ دا حکم بھائی۔ منی بیٹھے بھرا چن۔ چپی، تیرا بھرا 3-4 دن پہلے چنگا بھلا ملیا ہے، تے اوہنوں اچانک کی ہو گیا وے؟ او چن بھرا، او جدوں آئی کھلوتی ہووے، اودوں کی پتہ لگدا ہے؟ فیر وی بھائی، اوہدی موت دی وجہ کی بنی ہے؟ او بھرا، تینوں کی دساں، کی اوہدی وجہ ہوئی بھئی سکوٹر تے جاندا پیا ڈگا ہے، سر پرنے تے نہیں اٹھیا۔ او جدوں بھرا دی منجی نوں موڈھا دتا، میرا لک ٹٹ گیا ہے۔ او میاں چپی، ایہہ ٹریفک والے کیوں کھلوتے ہوندے تھاں تھاں تے؟ ایسے ہیلمٹ دی وجہ توں کھلوتے ہوندے نیں۔ او چالان کیوں کٹدے نیں؟ او ایسے وجہ توں کٹدے نیں۔ لوک جیہڑے نیں مڑ وی خیال نہیں کردے ہیلمٹ دا۔ جے اج ہیلمٹ ہوندا، ہو سکدا تیرے بھرا دی جان بچ جاندی۔ میاں، بڑی گندی سواری ہے، ایہنوں جنا احتیاط نال چلائیے اونا فائدہ ہے۔ بقایا میاں، اللہ پاک تیرے بھرا نوں جنت چ کر دیوے، ساڈی تے ایہہ دعا ہے۔ تے بقایا میاں، توں ٹینشن نہ لے، اسی وی تیرے بھرا ہیگے آں۔ بس یار، اوہدے واسطے دعا کرو۔ چلو یار، اوہنوں جنتاں چ اللہ گھر دیوے تے سانوں اجازت، اساں جانے آں۔ چلو۔ چلو جی، اسی جانے آں، کم ہے سانوں وی۔ باؤ، کوئی میرے لے کوئی تے میں دسی ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے میاں۔ اے بابا، ہن سارے ویکھ مل مل کے تے بخش کے وگے جاندے نیں، اپنا بھرا تاں ٹر گیا ہے۔ بٹیریا۔ ہاں۔ توں ایتھے بہہ، کوئی بندہ بندہ ہوئے تے میں دسیں، میں اندر جا کوئی سامان ویکھ لواں۔ چل ٹھیک ہے، جا ویکھ آ۔ ابا جی۔ ابا جی۔ ایہہ ذلیل دی بچی آ۔ ابا جی، آٹا اوٹا میں گن کے رکھ دتا ہے، تے ہن میں روٹی تازی پکاواں کہ کوئی نہ؟ نہیں، میں روٹی کھاندا، ٹھیک ہے نا؟ ہیں؟ تے جیہڑا اینا بڑا آٹا گن کے رکھیا ہے، صبح دیاں وی روٹیاں پکیاں پئیاں ہوئیاں نیں، اس لئی کہندی پئی آں کہ تازہ پھلکا پکا دینی آں، کھا لے۔ آپ کھا تے خصم نوں کھوا، ٹھیک ہے نا؟ چلو، خصم وی تاں جیہڑا تیرا ہی پتر ہے۔ السلام علیکم ابا جی، کی حال ہے؟ کیویں منجی ملی پیا ہیں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میرے لٹ نال توں وی ہیں؟ دوویں اسے کامیابی شریک ہیں تے تا قیامت اساں دوواں اس کامیابی شریک ہی رہنا ہے۔ ابا جی، او میرا یار نور نذیر صحیح آہندا پیا، سوہنی گل کیتی اج۔ خاک صحیح آکھدا پیا اے۔ پہلے تاں توں کلا لٹ مارنا ای سی، پورا پنڈ دیاں گلیاں لور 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 کردا سی۔ ہن ایہنوں وی جیہڑا اے نا قلفی دے منہ والے نوں نال رلا لیا، تے ہن پورے پنڈ چنی پاؤ گے رل کے۔ توں چپ کر، میرے یار دی شان اے، گستاخی نہ کر۔ ابا جی، الٹینا تھوڑا جیہا سدھا کرو نا، پنڈ والے ٹی ویاں دے سگنل نہیں پئے آؤندے۔ تیرے کیہڑے سگنل آؤندے پئے؟ تینوں میں سویر دا آکھاں، تیرے دماغ دے فیوز اڈے پئے۔ ابا جی۔ کیوں ذلیل دے بچے آ۔ جگا، ہن ویکھ لے، میری بیگم نوں گھر چھوڑ تے، تے ایتھے میری چنگی عزت کرائی کھڑا ایں۔ ایہہ جیہڑے بیلی ہوندے نا، ایہہ بیلی تے جیہڑے بڑے چنگے ہوندے نیں۔ اے توں اس ذلیل دے بچے نوں سمجھاندا کیوں نہیں بھئی ہیلمٹ سر تے رکھ کے گیا کرے سکوٹر تے؟ آ توں ایہدے نال ہیں۔ ایہہ ذلیل دا بچہ اے؟ ہاں۔ میں تاں آکھیا تیرا بچہ۔ اوئے، اوئے میں آں، میں۔ تے ابا آپ ای آہندا پیا، مڑ او وچارے تیرا جواب تاں دینا اے۔ اوہدی بانہہ چھڈ چا، اوہدی کیوں بانہہ کڈھوں ایں؟ سمی گڈی رنگا ای میرا یار۔ آ لے پھڑ۔ کی؟ پتہ نہیں کتھوں رنڈ پوا کے لے آیا۔ ابا چبنی؟ چل پراں دفع کر۔ اوئے ابا، ایڈی نکی جیہی گل دا ورڑ بنا کے بیٹھا ہویا ایں۔ اگے توں ہیلمٹ کیوں نہیں پاندا؟ لے ابا، ہن میں تیری گل مناں گا، میں ہیلمٹ ضرور پاواں گا۔ جے توں ہیلمٹ پاونا نا، تے مڑ میں تیرے نال نہیں جاونا۔ او نور نذیر، او کیوں؟ او اس وجہ توں، پچھلی دفعہ ای توں ہیلمٹ پائے، میں تیرے پچھوں بیٹھا، توں بریک مریندا کس کے، چار ویری میرا نک ہیلمٹ وچ وجا اے۔ او ذلیل دے بچہ، تھوڑے پچھاں ہو کے بہوی ہوندا اے۔ توں لازمی اگے نال جوڑ کے بہنا اے۔ ابا۔ ابا، پتہ اے کی اے؟ ہاں۔ آ تیرا پتر گھٹ لگدا اے۔ نک توں تاں مینوں انج لگدا اے جیویں تیرا گواچیا پتر لبھ گیا۔ بس ایہہ حرام دا اے من تاں واسطے۔ اے ابا، آ حلال رکھیا اے۔ ذلیل دے بچے، ہاں؟ شرم نہیں آؤندی؟ اگاں اوویں ابا مار دو۔ چل ہیلمٹ کر۔ اچھا ابا۔ ہیلمٹ۔ آ لیا ہیلمٹ ابے دے ہتھ تے کتا میں لگ ساں۔ جا کر۔ بچی، چل۔ تیرا خانہ خراب ہووے، کڑکے کتے تیری منجی سوہریا۔ ابا۔ ذرا نہیں سمجھا۔ مڑ گئی اے، پتہ نہیں کیوں اینوں نہیں نال لے کے گئی۔ اے ابا بھلا کیوں آپاں نوں ماردا اے؟ 10 روپے موچن دے تے۔ اوئے دے پا، دے پا، دے پا ذلیل دی پا سر تے۔ اے ہن لہوے نہ پیا تیرے سر توں۔ ابے وی چمبڑ جا۔ نور نذیر، تھوڑا جیہا پراں ہو۔ بیگم بہو، چل دیپال پور کوئی شاپنگ کر آئیے۔ چلو بہو۔ کی اے؟ گڈی الٹدی۔ اے کی ایتھے سکوٹر تیرے پیو دا چلدا پیا؟ آ نور دی لت، ابا دا جان کڈھی کھڑا اے۔ اوئے۔ آ چمبڑا، منجی توڑنا اے۔ یار نوں بنھ کے کٹاندا پیا، تیرے تے امید نہیں آئی مینوں۔ تینوں کہیا کہ داونی اے سر دے۔ اوئے ابا۔ لت دتی سو لت۔ اوئے ابا، تینوں قسم اے میری مرن والی دادی تے دادے دی۔ آ منٹ کو بعد لتر مار کے اے سانوں کٹنا کیا دا کتا چمکانا، ایدے ویکھیں نا۔ جیویں کتے دی دھوڑ لہہ جاندی، تیری وی لہہ جاسی۔ ابا، میری تاں کنڈ تے لوہ لہی اے۔ میرا یار نازک جیہا، اوہدے ویکھ لے پنڈے دے اُتے کتے دے نشان پائے کھڑے اس۔ چلو، اس گل تے نہیں مندے نا۔ آ ویکھ لو۔ ابا۔ ایتھے آ نہیں، ایتھے آ۔ آ ویکھ، رکھ دے، رکھ دے۔ آ ویکھ، تیرے اگے منت کردا پیا۔ جسو پنجو ہار کبوتر ڈولی، جسو پنجو ہار کبوتر ڈولی۔ اے تیری ماں کدے نہیں کھیڈی، ایتھوں کھیڈن لگ پئی۔ بیگم۔ آیا ہیلمٹ پیو سر تے کر، اس ماں مگر نہ لک۔ ہاں، نکاح ٹٹ گیا، ہن میرے توں پراں ہو کے بہویں۔ تے نالے میں اپنے پیکے چلی آں ہن۔ نہیں، کھلو جا، ابے دا دوبارہ خرچہ ہوسی، مولوی نکاح کراون آوسی، مینوں دوبارہ سہرا تے گل چ ہار پوسی۔ ہیلو، چپ کر۔ اگے میں بڑی مشکل منیچی سی، ہن میں کوئی نہیں مننا۔ ہن میں چلی آں، کیوں کہ ہن میں وٹ وی کڈھنا اے، کیونکہ تیرے پیو نے جیہڑا مینوں کتا ماریا۔ جے میرا خرچہ ہوسی نا، تے آ ہیلمٹ نہ پاسی تے راہ تیرے تے پرچہ ہوسی۔ میں پا لینا۔ ہاں، ایہنوں سر تے پا۔ اے لے ابا۔ آ ویکھ، ہن تیری گل دی میں ویکھ کیویں لج نبھاندا۔ اے ہن لہوے نہ پیا۔ نہیں لہندا ابا۔ آ ویکھیں نا، میری گل سن نا میرا پتر۔ آ گواہڈیاں دی، آ پچھلے دنوں گواہڈیاں دی فوتگی ہوئی اے۔ انہاں دے چھوہر موٹر سائیکل لئی جاندا ہا تے پٹاکا ماریا سو، سدھا سر بنے ڈگا تے اوتھے ہی مر گیا۔ تے میں آہنا میرا اکو اک پتر اے تے ایندی زندگی لمبی ہو۔ ہاں، توں میرا پیو ایں، میں تے ایہی سمجھنا، میں باندر قلعے والے گھرے جمیا ہویا، ایہہ وی مینوں کٹدی، توں وی مینوں کٹنا، میرے یار نور نذیر نوں وی کٹیا تسی۔ نہیں، نہیں، ایہہ وی میرا بھتریا اے، ایسی کوئی گل نہیں۔ پتر، میں تینوں سمجھاون دی خاطر آکھنا۔ آ ماں پیو تینوں سمجھا سمجھا تھک جاندا اے۔ آ راہ ٹریفک پنجاب پولیس اپنی کھلوتی ہوندی ہر چوک وچ۔ ہاں۔ اوہ وی تینوں سمجھا سمجھا تے جرمانے وی تینوں پاندی اے۔ اوئے ابا، اج توں بعد میں ایہو جہی غلطی نہیں کردا۔ آ میرے یار آ، اٹھ پا، ہن آپاں چلیے۔ چلو ہن ٹور اگاں چلیے۔ چل۔ کتھے؟ اوئے ہن کی اے؟ میں ادھر کھلوتی ہوئی آں۔ ہاں۔ کم سے کم مینوں دس تے دے کہ چلا کتھے میں؟ ہاں، صحیح اے، ماں دی دعا لے کے جا۔ سن۔ اوئے ابا۔ جے میرا سوہرا نہ ہوںدا تے قسمے اللہ دی، ایویں تازی تازی جیہڑی اے نا فٹکار آندی پئی سی۔ میں بیوی آں، میں پچھ سکنی آں، میرے ایہہ حق ملیا ہویا اے۔ تسی دتا ہویا اے۔ پچھ، پچھ۔ ہاں جی۔ کتھے چلے؟ میں جی اک ضروری کم جاندا پیاں۔ ایس ہیلمٹ دا میں رزلٹ ویکھوں گا کی نکلدا۔ بس توں ہن گل چھڈ دے۔ کھانسی والا سیرپ لیندا آئیں۔ او ابے دا پیا ہویا گھڑے چ، او پی لے۔ نہیں، او نہیں میں پیندی۔ کیوں، ابا کی جانور؟ سال دا پیا ہویا اے۔ ابا تیرا صرف قطرے پیندا، چمچی نال نہیں پیندا کہ مک نہ جاوے۔ دفع ہون دیو، جاون دیو اس۔ میرا ابا، ہن میں جاندا پیا۔ چلا وی جا۔ بڑا۔ اے کملا، کی حال اے، کی آ؟ میری گل سن لا، اعلان میں کروا دتا مسیتے بھئی ختم ہیگا 2 وجے۔ تے آودے رشتے داراں نوں فون کر چا، مڑ آہندے نے، اک کوئی خوشی ہووے، غمی ہووے، آہندے سانوں پہلے دسیا کرو۔ بھئی غمیاں تے بندہ آپ آ جاوے، دسنا ضروری تاں نہیں ہوندا۔ وڈل میں فون کر چھڈیا سی، صبح بھائی دا ختم اے، ٹھیک اے نا؟ تے آ جاسن آپے۔ تے روٹی دا کی انتظام کیتا اے؟ او بیگم، ایہو ہی تاں پریشانی اے۔ اک فوتگی ہو جاندی تے مڑ جنی دیر تک 10، 12 دیگاں نہ کریے، مڑ وی عزت نہیں رہندی۔ توں صحیح کہندا پیا، دنیا داری طعنے دیندے نے۔ ہاں۔ ایسے گلوں تے پیا آہنی آں، چار دیگاں لا لویے، نہ لاویے تے برادری گندیاں کردی اے۔ آ جا، مڑ کوئی کرنے آں بندوبست۔ السلام علیکم بھرجائی جی۔ وعلیکم السلام۔ ہن کیویں کھلوتی اے بھرجائی؟ بھرجائی جلدی کر، ملک شیک بنا کے پوا مینوں، تے نالے ایں کر، آلو والا پراٹھا بنا تے مینوں ساگ نال کھوا۔ میں تیری نوکر لگی ہوئی؟ او پاگل ہو گیا، اونوں دھکا دے دتے، اوہدا سر پاڑ گیا تے مڑ؟ اوئے ہوئے، میں دھکا نوں واہوا دے بیٹھی ہاں، شاید سر ہی نہ پاڑ گیا ہووے۔ نور نذیر، توں صحیح آہندا پیا ایں۔ اٹھی جے۔ بچ تاں گیا ایں؟ ہاں؟ بچ تاں گیا ایں؟ ہاں، بچ تاں گیا۔ جگیا، سٹ تاں کوئی نہیں لگی؟ سٹ بس نا ہلکی جہی لگی اے، لیکن ایہہ ای نور نذیر، ابے جیہڑی گل کیتی اے نا، آ پتر سر توں ہیلمٹ نہ لاہویں، ایندی وجہ نال بچ گیا۔ جیویں بھرجائی دھکا دتا نا، جے آ ہیلمٹ قسمت والا نہ ہوندا تے میرا پکا ہی تے سر پاڑ جانا ہی آ، تے لے خون اندر جانا ہی آ، تے میں فوت ہو جانا ہی آ۔ ابے تاں مڑ ہیلمٹ والی ٹھیک گل کیتی اے، ایہدا تاں فائدہ ہویا۔ او نور نذیر یارا، او ایندا کوئی ہک فائدہ اے؟ او ایندے بڑے فائدے۔ چالان توں ایہہ بچاندا اے، او کداں ادھار لیا ہووے تے ایہہ بچاندا اے، جے ویلے کویلے کسے نوں چھیڑ لو تاں وی ایہہ بچاندا اے۔ تے سب توں وڈی گل تاں ایہو اے، او بندے نوں موت دے منہ وچوں وی ایہو بچاندا اے۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔